عرفات کے حضور علیہ السلام سرد صحابہ موجود دے عبدود کافر اور بس خطرہ ولی گا مشہور بین الاقوامی پالوانو دیر غٹمو پالوانمو طاقتورمو او سوکم پالوانے تنو شوٹنگی دے یوزل حضور علیہ السلام تے خطرہ ولی گا اور تے چیزیں ولی گا ویلے تب زمان مقابلی ترازی نو حضور نے قربان شو مغخ کے خوبیا ایلنو اگر صادر واغستو پوگا مبارک واچ روانی دا صحابہ تیرے نہ قربان دا مقابلی تب نسی دا یو بین الاقوامی پالوان دے دیر ظالم دے دیر جابر دے دا مقابلی تب نسی نوی سوک بنا دا مقابلی تسی صحابہ کی تیوازو کو صحابہ طول غلی شو حضرت علی کرم اللہ وجہ دے دو اجلی مقابلی تزو الگ دے عمر کم دے حضور علیہ السلام دا خبر وانو کوئی مریدن خو خبر گونا مبارک پہ باندے وہ نگر بے آوازو کو شوق با مقابلی تزی بے آوازو کو شوق با مقابلی تزی بیا علی شیب ادری دو بیا حضرت علی کرم اللہ وجہ ادری دو حضور مبارک کوئی شوچی دے نہیں ساری نو دو روایت دی یو روایت کی راضی چی خپل دا سر پٹکے مبارک داغ پسر کی خود پٹکے ثابت شو کا نشو اوئے نا آواز کوئی دا زمان دی داغی خبر سر لگی آواز کوئی حضور علیہ السلام حضرت علی سے تصور کرو یہ یو روایت کے راضی خبر پٹکے مبارک اور تا پسر کر بل روایت کے راضی چنا دا حضرت علی سے پٹکے گلاو کو بے اور تا دا سر نتاوک استاد بندی اور تا وکڑا اور تیرے سب اچھیا چھ دے لاڑا دا کافر پسے کافر دا خندق نا اخوا ولارو اور اسور سر دے چورا سیدھا ویلے سوکی وی علی ابن ابی طالب وی چار آلی گلے وی محمد رسول اللہ آلی گلے صلی اللہ علیہ وسلم ویلے خواہ اگر سر سوک پالوانا نو چتا آلے کون دے راو لے گلے اس دا علی شیف کا مال تاو گو رہی حضرت علی شیر خدا ورطا ہوئی چی اگر سر داسز مریانو کہ یو راغلے وی براتک میں استاز رب کف چاو سبحان اللہ خما دیویلی چمداتی بسی تورش وی خواہ چرا پوری ہوا تورتا ویلے گزار کوا اگر تیل گزار کن ویلے زمان دین کی خدا نشتا چی مو رنبے گزارو رنبے بتکے ویلے ٹیم بنشی ویلے وکا چکل ایدا تورا اوچا تکڑا چی گزاری پی وکا آگا تورا حضرت علی کرم اللہ وجہور دا سپر ونیو سپر منس کی دوزایشو آگا تورا راغلا کم دے کی چی پٹکے ولد محمد رسول اللہ توری پی کارو نکا اب حضور علیہ السلام آلتا بغے وعرفات پروت تے و دسترگونی اوخی روانی دی اللہ زما علی تا فتح ورکا حضور علیہ السلام دعا قبلی کی کنا اللہم ارحم خلفائی قیل ومن خلفاؤک یا رسول اللہ قال الذین یرون احادیثی وسنتی ویعلمونها الناس علماء تیم دعا کرے دا قاریانو تیم دعا کرے دا خوچی عقیدہ خراب یغیت خیری کری دی عقیدہ خرابی لگئی عقیدہ خرابی لگئی نو ارتے لیجی خواہ حضور ایرار ہے نو ارتے لی خواہ ستا لمبر تیر شوئے لے ہو ویلے وہ زمان لمبر دے زان ٹنگ کرتا جہنمی بچیا وہ دا علینا قربان شم وہ جو سنگے دا تورا اور پسی اوچا تکڑا تسی تابکڑا اللہ اکبر کا اللہ اکبر عرش عظیم مواردہ او سو سوا مل محمد رسول اللہ مبارک واردہ چی گزارے پہ باندے ہوکا اگر کوکا نوی زانو خوزا و رکشا زانو خوزا نیم دی خواہ پریوتا نیم دی خواہ سبحان اللہ حضرت علی فتح وکڑا بیار آرے
बिया ورته حضور مبارک دستار بندي وکړه ویل مبارک دستار بند